على رسوله الكريم. الحمد لله الذي نور الخلق وعلم الخلق. الحمد لمن له الحمد والمجد والثناء. الحمد لله الذي هدانا لهذا. الحمد لله الذي أنزل الكتاب وجعله هدى للناس وحده لا شريك له ولا شريك له. ثم نشهد أن حبيبنا وطبيبنا ونسيبنا ومحمودنا ومطلوبنا ومقصودنا محمد صلى الله عليه وسلم محمدًا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد. سامنے والی گھڑی تے 1:10 منٹ ادھر 5 منٹ ٹھیک. بے شمار بار اللہ ذوالجلال والاکرام دا شکر ہے کہ اللہ نے مسلمانہ دی عبادت والے دن مسلمانہ نو جمعۃ المبارک دے دن رب دے گھر کٹھے ہون دی توفیق عطا فرمائیے. دعا فرماؤ کہ اللہ ذوالجلال والاکرام تھوڑی ساری حاضری نو قبول و منظور فرماوے. آمین برحمتک یا ارحم الراحمین. انسان دی سب تو بڑی کامیابی، سب تو بڑی فوز و فلاح او ہوندی ہے کہ جس سچ اس دے گھاٹے پورے ہو ونجن اور اس دا کاروبار منافع تبدیل ہو ونجے. مومن دی اصل کامیابی اے ہونی ہے قیامت والے دن، جس دن اس دی دنیا دے سارے گھاٹے نفع تبدیل ہو کے اللہ نے اس نو بہشت داخل ہون دا حکم دے دیونا. باقی دنیا دی زندگی او ہر وقت فقیر دی بھی سکھی نہیں گزردی تے بادشاہ دی بھی سکھی نہیں گزردی. بادشاہت دی کرسی تے بیٹھا ہویا بادشاہ بھی پریشان ہو ویندا ہے تے فقیر بھی بعض اوقات پریشان ہو ویندا ہے. دنیاوی پریشانیاں نو سر تے نہیں چاونا چاہیدا بلکہ پیراں ہیٹھ دیونا چاہیدا ہے. سر دا تاج رہے تا محمد الرسول اللہ دا دین رہے، آخرت دی فکر رہے، قیامت والے دن دی حاضری اے اکھاں دے سامنے رہے تو پھر دکھاں دے پہاڑ بھی بندے نو محسوس نہیں ہوندے. تے جے بن ونجے دنیا دا پجاری، سکیاں دا پجاری، دنیا دی دولت دا پجاری بن ونجے تو پھر پڑھدا نماز کھلوتا ہوندا ہے تے خیال دنیا دے روندا ہے. اللہ ساڈے دلاں نو صاف کر کے دلاں وچ دین دی محبت پیدا فرماوے. آکھو آمین. مومن دی اصل دولت، مومن دا اصل ہتھیار جڑا ہوندا ہے او ایمان ہوندا ہے. ایمان نو مضبوط رکھن واسطے نماز دا حکم ہے. ایمان چونکہ اندر ہے تے اندر غذا بھی ستھری جاوے، اس واسطے زکوٰۃ دا حکم ہے. تے جس اਣ ڈٹھی ذات نال ایمان ہے آخر او دے گھر دی بھی تا زیارت کرنی ہے، حج دا حکم ہے. اصل شائع بچدی ہے ایمان والی. تاں تا جنازہ پڑھدا ہے، دعائیں میت واسطے کرنی سو وچ اپنی ہی کارمدا ہے کہ اللہ ساڈے وچوں جے کہنو ماریں تا ایمان تے ماریں، تے جے جیندا رکھیں تا اسلام تے
جیندیاں جی تیرے اسلام دی پیروی کریندے رویے، مرن لگیے تا روح نکل ونجے مگر سینے دے وچوں ایمان نہ نکلے۔ ایمان ایسی مضبوط شے ہے کہ بعض اوقات فرعون جیسا ظالم بھی اپنے ظلم کولو تھک ویندا ہے مگر ایمان دی مضبوطی نو کمزوری وچ نہیں بدل سکدا۔ ایمان ایک ایسی مضبوط شے ہے کہ ایمان دا حامل یاد ہے کہ میرے ایک ہاتھ تے سورج رکھ دیو تے دوئے ہاتھ تے چند رکھ دیو، میں اے سب کچھ چھوڑ سکنا مگر ایمان دی دولت نہیں چھوڑ سکدا۔ اپنی جان دا مالک نہیں، غلام ہے، اور علاقہ اپنا نہیں، دوروں آیو ہے، وطن بھی اپنا نہیں، گھر بھی اپنا نہیں، کنبہ بھی اپنا نہیں، خیش قبیلہ بھی اپنا نہیں، صرف اپنا اندر ہے تا ایمان ہے، باقی وجود سارے دا مالک کوئی ہو رہے۔ وہ اگ تے لیٹ کے سینے تے بھاری بھرکم پتھر رکھ کے آدھا ہے جان بلال دی جا سکتی ہے مگر ایمان نہیں جا سکتا۔ معلوم ہوتا ہے مومن دا وصف پمدا ہے، مومن دی طاقت پمدی ہے، مومن دا بھروسہ پمدا ہے تا ایمان تے پمدا ہے، باقی وہ ہر شے ویچ کے آ ویندا ہے، حتیٰ کہ جے انہوں قد تے ہاتھ مارنے پمن تو سوئی بھی چاہ کے محمد دے دربار پہنچا دیندا ہے مگر اندر باقی رکھدا ہے تے اللہ دے رسول نال ایمان باقی رکھدا ہے۔ گل دی سمجھ آندی پئی ہے؟ گل دی سمجھ آوے تو تساں سبحان اللہ آکھنا۔ تے سپیکر دی آواز آندی پئی ہے جی؟ تھوڑی ہے یہ تھوڑی تے ودا چھوڑو جو ودتی ہے آواز۔ اللہ اکبر۔ ایمان دا دعویٰ کرنا تو وڈا سوکھا ہے تے جے ایمان دے تقاضے ویکھن لگ ونجو تو مڑ وڈا اوکھا ہے۔ مڑ تا اللہ دا فضل ہی شامل ہوئے تا گل بن دیئے، نہیں تا بڑی اوکھی جی گل ہے پول صراط بندہ کراس کرے۔ اللہ سارے انو ایمان تے مضبوطی عطا فرماوے۔ مضبوط بلڈنگ بن دیئے مضبوط مٹیریل نال، ایمان مضبوط ہوندا ہے تے اے مضبوط چیزاں نال بندا ہے، کمزور چیزاں نال۔ اللہ نے اس کائنات دا سب تو مضبوط ترین کلام اتو نازل کیتا قرآن مقدس۔ یہ ایسی مضبوط کتاب ہے کہ جس نے ایڈا مضبوط ایمان پیدا کر دیتا ہے کہ عمر وقت دی سپر پاور نال تے ٹکرا سکتا ہے مگر ایمان اچ کمزوری نہیں آ سکتی۔ تے وقت ایڈی مضبوطی آندی ہے قرآن نال، کیونکہ قرآن گل کریندا انہو لقول فصل۔ قرآن مقدس ایک ایسی کتاب ہے جڑی دو ٹوک گل کریندی ہے، فیصلے مکاون والی گل کریندی ہے۔ تے دوئی قرآن مقدس دی مضبوطی ہے جو تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اللہ کریم فرماندن میں ایڈی برکت والی ذات ہاں جائے اپنے بندے محمد الرسول اللہ تے قرآن بھیجے ہے تے قرآن کی ہو جائی کتاب ہے۔ اللہ کریم فرماندہ الفرقان، جتھے اندھیرا تے چانن ملیا کھلوتو ہوئے، جتھے حق تے باطل جفیاں پائی کھلوتو ہوئے، جتھے توحیدی تے شرک آپس وچ ملے کھلوتے ہوئے، اتو آونجے فرقان تے پا دیندا جدائیاں دا زمان۔ اللہ فرماندا وات اوہو ہی ملدا ہے جیڑا انما المؤمنون اخوۃ، جیڑا آپس وچ قرآن نو منن والا ہوندا ہے اسے دے
تعلق کراندن باقیاں دے ترٹ ویندن اللہ فرماندا قرآن ایڈی مضبوط کتاب صحابہ دی مضبوطی دی وجہ بھی قرآن ہے تے صحابہ دے ایمان دی وجہ بھی قرآن ہے تے اسلام دے غالب ہون دی وجہ بھی قرآن ہے آج بھی جے تو قرآن تے عمل کرن لگ ونجے تیرا ایمان تو چلدا زمین تے ودوے تے تیرے ایمان میرے عرش نال ٹکراندا کھلوتو تبارک الذی نزل الفرقان اے جو ست آسمانہ تو تلے آیا ہے اور آیا زمین دتے رہن والے ان پڑھانو تبلیغ کرنے توحید دی ایڈا مضبوط ایمان پیدا کر دیتا سو جی میں کوئی بھٹی دے اندر کوئی شے بنا میں لگدا ہے آگ بلیندہ ہے مضبوط ترین لکڑیاں کٹھیاں کریندہ ہے ول ایک واری لکڑ لا کے وط بارو جناب مٹی دا لیپا لیندہ ہے وط بارو دے پھر لکڑیاں لیندہ ہے پھر کدے کوئلہ لیندہ ہے پھر کدے کوئی شے لیندہ ہے 7 تہواں لیندہ ہے اپنے برتن نو مضبوط کرن واسطے پوچھن والا پوچھدا ہے ایڈی ضرورت کیوں ہے لکڑیاں کٹھی کرن دی وعدہ ہے اس برتن دے وچ قیمتی شے بھی اگلیاں پاونی ہے کدے پانی پاونا ہے کدے دودھ پاونا ہے کدے شہد پاونا ہے تے جے دے وچوں ایک سوراخ بھی ہو گیا تے شکایت مالک دی ہونی ہے بناون والے دی ہونی ہے مینوں ایڈا مضبوط کر دینا جدوں تیجی ہو جئی وی ٹھوکر آوے او واپس چلا جاوے مگر دے وچوں ایک سوئی جتنا بھی سوراخ نہ ہوئے اللہ کریم فرماندے نو بندے او میں قرآن پہ بھیجے نا قرآن دی آیات نال تہاڈا ایمان ایڈا مضبوط ہونا جو کائنات دے سارے دکھ تساں کنڈ تے چا لمن تہاڈے منہ وچوں آواز نکلنی ہے تے کلے اللہ دی پکار نکلنی سمجھ آندی پئی ہے بولو سمجھ آوے تو کیا آکھنا ہے کیڑی زبان ہے عربی تو مطلب ہے تو عربی آندی ہے تو جی میں آکھا نہیں آمدی تو میں غلط آدھا پیا عربی آسان زبان ماں دی زبان نالوی رب جس قرآن جڑی بولی قرآن بھیجے وہ ڈھیر آسان ہے سمجھن واسطے کوشش کرنا تیرا کام ہے تے اللہ ان سمجھا دے سی جی میں تلوار پانی یہ چل دی ہے تے کدائی رک دی کوئی نہیں اللہ بھی تینوں قرآن دی بولی ان سمجھا دے سی اللہ اکبر اے مضبوط بڑیاں تا مٹی وچوے پیالہ بڑیاں تا مٹی وچوے گھڑا مگر جڑے ویلے ملاح دی کشتی نہیں پئی چل دی اے گھڑے نو پٹھا کر کے گھڑے دا منہ بن کے گھڑا پیڑ دو تیر تلے رکھ کے تے دریا عبور کر ویندا ہے اے دے کولو کوئی پوچھے مٹی دے برتنا تے ڈا توکل کیتی وینا ہے جو تو تا دریا نو اپنی جان پیا دینا ہے اور دا مینوں پتہ ہے جے بناون والے نو اتنیاں بھٹیاں وچوں گزاریا ہے کہ ہن میرے تا نہیں ڈھیر وزن بھی ہوئے تا دریاؤں بندہ پار ہو سکتا ہے شاہ مضبوط ہوئے تاں پل کرا سوندن شاہ مضبوط ہوئے تاں دریا کرا سوندن اللہ فرماندہ تو گزرنا ہے پل صراط تو تینوں مضبوط کتاب نال تیرا ایمان بنائینا چلنا تیرا کام میں تے بہشت دے وچالے پہنچا دیونا محمد دے رب دا کام میں گھڑے ڈٹھے ہوئی نے کہ کوئی نہ گھڑے دے پانی آدھے راتی پیو ہوئے نا تو سویرے بندہ پی لوے تو وہ بڑا میدے واسطے فٹ ہوندہ ہے تو آپ تو ڈرمیے پا کے رکھنے ہیں نا وہ جی میں ڈرمیاں کھڑک دیاں رہا دیاں تو ساڑھے میدے انہیں کھڑک دے رہا دیں فطرت دے بندہ ڈھیر نیڑے روے تا گل ٹھیک رہ ویندی ہے تے جے اپنی جنس چھوڑ کے کہیں ہور پاسے ٹور پوے تو وقت خرابیاں ہی آندی ہیں کوئی دکھ ہی آندی ہیں مریضیں ہی آندی ہیں اللہ ہر پریشانی تو محفوظ رکھے آخو آمین اے جڑے بڑا کے گھڑا مار کی تے چاندہ ہے اس ویلے جاٹے دی دکان تے آندہ ہے
تے ان کر کے ویدھا معلوم ہوتا ساری دکان خریدوئے اے جناب آدھا ایک کی ہو جیا تے قیمت کی ہو جائی آدھا قیمتہ بعد ویلے پوچھیں پہلو ویکھ جو میرا مٹیریل کے دا پکا ہے جنے دا کے آلہ تے کے طریقہ ہے جنے ان کر اپنے ہاتھ دیاں ہڈیاں نالے نو ٹھوکر دے جے آواز وچو ٹن ٹن دی آوے تا سمجھ لویں اندرو بھی پکا ہے تے باہرو بھی پکا ہے تے جے ایک مارے تے آواز ہو راوے تے دوئی ٹھوکر مارے تے آواز ہو راوے واتینے سمجھے اے اندرو بھی کچا ہے تے باہرو بھی کچا ہے اے دی مضبوطی دی علامت اتنی ہے کئی جو انو جی ہو جائی بھی ٹھوکر مارے گھڑے دی ایک ٹن دی آواز آونی چاہی دیئے دوئی نہیں آونی چاہی دی اللہ کریم فرماندہ ہے اس ویلے تے چیک کر کے لا لیندہ ہے میں بھی توڑے سامنے ایمان پیا پیش کرے نہ صحابہ کرام دا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا انہاں جی ہو جائیاں بھی تکلیفاں انہاں دے منہ چو ہکا آواز نکل دیئے ربنا آتنا اے دو آوازاں کڈھن والے نہیں کدے مینوں سدن تے کدے کہیں اور نو سدن کدے کہیں پیر نو سدن تے کدے کہیں نبی نو سدن اے اندرو بھی پکن تے باہرو بھی پکن جان جا سکدی ہے مگر لا تطرد الذین یدعون ربهم بالغدات والعشی یریدون وجہا اے میرا محمد الرسول اللہ جڑے جوان تو تیار کیتن جڑے غلام تو تیار کیتن جڑی جماعت تو تیار کیتیے اے ہو جائی مضبوط جماعت کہیں بوت نو ساد مارن کہیں قبر والے نو ساد مارنے تے ہو نہیں سکدا اے تائیں جیندے نبی نو ہی نہیں سدین دے جدن بھی سدین دے یدعون ربہم اے ایڈے مضبوط میرا محمد الرسول اللہ انہاں دے وچو ہکائی آواز نکل دیئے تے مومن اج دا ہوئے یا مومن کل دا ہوئے مومن نوح علیہ السلام دے زمانے دا ہوئے یا مومن ابراہیم علیہ السلام دے زمانے دا ہوئے مومن کل دا ہوئے یا قیامت تک آون والا ہوئے انہاں دے رنگ تے وکھرے ہو سکدے نے انہاں دے ڈھنگ تے وکھرے ہو سکدے نے عبادت دے طریقے تا مختلف ہو سکدے نا انہاں دے عبادت دے اوقات تے مختلف ہو سکدے نا انہاں دی شریعت تے کتاب تے مختلف ہو سکدی ہے کہیں دی کائی شریعت تے کہیں دی کائی شریعت مگر ایک گل پکی ہے انہاں دے ایمان دی آواز ہکا ہونی ہے انہاں دیاں دو آوازاں نہیں نکل سکدیاں چیک کر کے ویکھ لو میرے ایماندارانو بدر وچ جے کہیں ٹھوکر ماریے تے ربنا دیاں آوازاں نکلیاں احد وچ جے کئی تلوار لگیے تے ربنا دیاں آوازاں نکلیاں حنین وچ جے کوئی دکھ آیا تے ربنا دیاں آوازاں نکلیاں وطنوں کہیں بے وطن کیتا ہے تاوی ربنا دیاں آوازاں آئیاں تے جے کربلا دا میدان سجے آئے تاوی ربنا دیاں آوازاں آئیاں اے مومن اس گلو ہکو جائی نے انہوں جدن بھی کوئی بھی ٹھوکر مارے اے آدن ربنا آتنا من لدنک رحمہ اللہ سائیاں سا مومن ہیں ساڑھے زمانے تبدیل ہو سکدے ہیں ساڑھی شریعت وکھری ہو سکدی ہے مگر جدن بھی ٹھوکر لگ سی آواز ہکائی نکل سی اور گالی کائی نہیں تاں فرمایا ما کان لبشر یؤتیہ اللہ الکتاب والحکم والنبوہ ثم یقول للناس کونوا عبادا لی من دون اللہ کہ
نبی واسطے تے کہیں بشر واسطے جائز نہیں جو مونو کتاب بھی دیواں نبوت بھی دیواں حکمت بھی دیواں رسالت بھی دیواں اپنا قرب بھی دیواں اپنی محبت بھی دیواں تقوی بھی دیواں انہاں نو سب کچھ دے کے پھر وہ لوگاں نو آکھے کونو عباد لی مینو صدیا کرو او میرے نا تے نیازاں دتیاں کرو مینو پکاریاں کرو بلکہ نہیں ہو کیا دن والا کن کونو ربانی کیا دن ربا کیوں بولو چٹا رنگ ایڈا ہے جو ایڈا نا پک گیا اے بگا ہے تے رنگ کالا ایڈا ہے جو ایڈا نا پک گیا جو اے کالو ہے تے بلندہ ایڈا مٹھا ہے جو ایڈا نا پک گیا ہے مٹھو ہے تے بلندہ تتلا ہے تاں ایڈا نا پک گیا جو اے تتلا ہویا ودا ہے اللہ فرماندہ ہے مومن بندہ این ربا نا کرندہ ہے سمیں لگے باہر لگے اٹھیویں لگے جو ایڈا نا ہی پاک وائندہ اے تا ربانی نے یہ کون ہے لوگ اپنی جماعتہ دے نا رکھ دے ودے ہوندے مگر مومنہ دی جماعت دا نا رکھن دی لوڑ کوئی نہیں دورو پتہ لگ وائندہ ولیکن کونو ربانیین اللہ فرماندہ ہے تے انگ تے سٹ لگے تے دے وچو جیویں جڑ جناب کمہار دے گھڑے چو ہکا آواز نکل دیئے نو دکھ دیہاں آوے یا راتی آوے صبح آوے یا شام آوے پوتر مر ونجے تے بھاوے جو کچھ ہو ونجے فصلہ دا نقصان ہو ونجے غیر نو ساد نہیں مریندا جدن بھی ساد مریندا تے حسین دے مشکل کشا نو ساد مریندا گل دی سمجھ آئی کہ کوئی نہ ایک آواز نکلے تے جے نکلی دوئی تا کچا ہے تے جے ترائے نکلی ہیں تا ہور کچا ہے جے چار نکلیں تا ہور کچا ہے پانچ نکلیں یہ تا بہو کچا ہے تے جے ہار جا تے وکھری آواز نکلے جھاڑی ویکھے تے جھاڑی نو سدن لگ ونجے قبر ویکھے تے قبر نو سدن لگ ونجے بوت ویکھے تے بوت نو سدن لگ ونجے کہ پیر نو ویکھے تو دے جناب چھلڑا نو ویکھے تو دے قلم نو پکار لگ ونجے ہائے پیر مینو بچا اللہ فرماندہ ہے تا کوئی بہو کچا ہے میری جنت جامر دا مستحق کوئی نہیں پکا ہوئے جدو ساٹ لگے جتھو ضرب آوے تے دے منہ چو آواز نکلے ربنا کہ نکلے بولو بس کریے ایک گل تو میں اتنی ایک سمجھاونی آئی کہ ربانی بڑھ ونجو کہ بڑھ ونجو ربانی انجے نہیں بڑھدا جو متھے تے لکھا لوے انجی نہیں بڑھدا جو گالج گھت لوے انجی نہیں بڑھدا جو اپنا جناب کوئی نہ رکھ لوے ربانی بڑھدا عمل نال کیشا نال جدن کوئی تکلیف آوے صادقہ ہی نو مرے سو بولو ایک آواز کٹ ایک آواز مشرک کدے ایک نو ساد نہ مرے سی ویکھ لو جدانی ساد مرے سی کدے کہہ نو مرے سی کدے اللہ فرماندہ ہے اے تا تربیت تینو میں ماں دی جھولی چو دیتی آئی بھئی جدانی ساد مارے نہ کدے کہے پھپھی نو ساد مارے نہ ماسی نو ساد مارے جدانی ساد مارے تے کیا دائے اماں کیا دائے تے کتنے بڑھڑے بندے ہوندے جلے تکلیف آن دیئے مصیبت آن دیئے بڑھڑے انو بخار ہوئے اللہ دی قسم ماں ہوئے تے بھاوے نہ ہوئے انہاں دے موئی چو واتوی اماں دیاں آوازاں نکل دیاں پہیاں کیوں جو ماں دی جھولی یاد ہون دیئے جدن اگے بخار ہوئے آتے ماں نو سدیں دامو آج بھی میں فطرت کولو نہیں پیا بدل دا آج بھی جے میں نو کہے پانی بھر کے دیتا تا ماں دے سی اور کوئی نہ دے سی اللہ کریم فرما دینو بندے آئیہا گل یاد رکھی کر جے ماں جیندی ہوئے تے پوتر دے دکھڑے وے کہ برداشت نہیں کریں دی تے 70 ماں نالو ڈھیر محبت کرن والا الحی القیوم لا سنة ولا نوم جے
جیندی ماں پوتر نو بخار چ مبتلا ویکھے تے دکھ ویکھ کے برداشت نہیں کریندی تے بھلے محمد دا رب کیویں برداشت کرے تے ماں جڑے ویلے بچہ پیدا ہوندا ہے پیدا آپ سارے پیدا ہویا کہ نہیں اے چیتا ہے پچھلا کہ کوئی نہ بولو ہے چیتا تے دوئی یاری ماں چا پوچھے نا بھئی پوتر باہر کے کرن گیا ہے تو اگو آدھا سیر کھا گئی ہیں تو آپ 70 واری ماں کو پوچھی رکھ دائی جو اے کون آیا کھلوتا ہو آدھی ای تیرا ابا آیا کھلوتا اے کون آیا کھلوتا ہے او جلے ڈھیر بولے لگ گیا ہتھ ہور متھا چوم لیندی آئی اللہ فرماندہ فطرت نو یاد رکھیں تے نہ کدے گمراہ ہوئیں تے نہ کدے ماں باپ دا نافرمان ہوئیں اللہ اکبر بچہ جڑے ویلے پیدا ہوندا ہے بعض اوقات ستا پہ ہوئے تے ماں چونڈھی مار دیندیے اٹھا دیندیے جگا دیندیے تاکہ روندا رہے تے میں نو دودھ پیوائی رکھاں اے جو بھکھا ستا پہ آئے اے اٹھی سی تے میں نو دودھ پیوا دے ساں اے تے ماں بھی جان دیے جو ستا پتر دودھ نہیں پیندا تے تینو کیوں نہیں پتہ لگدا جو مویو یا یاریاں دے دودھ پی ویندا تینو کیوں نہیں پتہ لگدا جو مویو یا جمعراتی دے چاول کھا ویندا ہے ستا پتر ماں دا دودھ نہیں پیندا تے بھلا مویو یا کیویں کھا سکدا ہے دے صحیح مگر رب دے نا تے دے ادو تو دیندا ویسے اللہ فرماندا تیرے ہاتھ وچوں پیچھے نکل سی اپنے ہاتھ تے میں پہلے لائے لیساں اللہ اکبر ایک آواز کڈ ربنا دی تا اللہ دا قرآن فرمادا وکیلی یا رب کیشا وکیلی آکھو نا وکیلی یا رب اللہ کریم فرماتا میرا محمد الرسول اللہ کو صلی اللہ علیہ وسلم تو ساری رات عبادت کرنا ہے تو قرآن دی تبلیغ کرنا ہے تو میری خاطر پتھر کھانا ہے تو سب کچھ برداشت کرنا ہے مگر میں تیری ایک گل دی قسم پہ چاہینا او کیڑی گل دی قسم ہے میں نہ وکیل ہلایاں دی قسم ہے بولو میرا جگ تو سونا محمد صلی اللہ علیہ وسلم میں تیرے ہوٹھاں ہلایاں دی قسم کیوں پیا کھانا کیونکہ انہاں ہوٹھاں وچوں نکلدا ہے ابو جہل غیر اللہ دی پوجا کھلا کردہ ہے تے بتا دے اگے جھکیا کھلوتا ہے نصارہ عیسیٰ علیہ السلام دی پکار کھلے کریں دن تے بی بی مریم نو صدین دے کھلے نے یہودی عزیر علیہ السلام نو صدین دے کھلے نے تے سارے در بند کر گئے کہیں دا کوئی جواب نہیں دیندہ تے تو راتی اٹھی کے مینو آنا یا رب یا رب یا رب تیرا یا رب آکھنا مینو ایڈا پسند ہے میں نہ وکیلی ہی یا رب مینو تیرے ہوٹھاں ہلایاں دی قسم ہے تا حدیث چاندہ جڑے ویلے رات دا تیسرا پہر ہوندا ہے اس ویلے اللہ کریم اپنی بے کیف کیفیت نال 7ویں آسمانہ تو اتو پہلے آسمان دنیا دوتے نزول کر جاندہ ہے اللہ دی رحمت غالب ہوئندی ہے سارے جہان دوتے اس ویلے اللہ کریم آوازاں لیندہ ترائے عالم غیب چو آواز آمدیاں حل من مستغفرن حل من دائن حل من سائل ہے کوئی ہو جیا بندہ جائے دن دیاں روشنیاں وچ گناہ کی تووے تے دن نو توبہ نہ کرنا چاندہ ہوئے متا میری بے عزتی نہ ہونے اللہ میں علاقے تے صوفی مشہورا عالم تے مولوی مشہورا متا گناہ دی توبہ کرا تے کوئی مقتدی نہ سن لوے اللہ فرماتا میں ہاں 70 پردے رکھ
رکھن والا جے دن نو نہیں معافیاں منگ سکدا تے رات نو میرا در کھلا ہے معافیاں منگنا تیرا کام ہے تے دیونا محمد دے رب دا کام ہے حال میں مستغفرن او کوئی جٹ گنہگار ہوئے تے آ جاوے کوئی بادشاہ گنہگار ہوئے تے آ جاوے کوئی پیر گنہگار ہوئے تے آ جاوے کوئی کاروباری گنہگار ہوئے تے آ جاوے تے اگلی آواز آندی حال من دائن کوئی ہے دعائیں کرن والا تے منگن والا ہے کوئی سائلی ہو جیا ہر ویلے رات دیاں ساریاں دکاناں بند ہو گئیاں پیران دیاں دکاناں بھی بند ہو گئیاں فقیران دیاں دکاناں بھی بند ہو گئیاں مگر تیرے رب دا گھر کھلا ہے حال من سائل کوئی ہے منگن والا منگنا اوڑا کم ہے تے دیونا ساڈا کم ہے او کیڑا نکما ہے او بندہ جیڑا حالے بھی آتا ہے کہ میری او نہیں سندا تے مینوں کہیں ہور در تے جاونا پمدا ہے اللہ فرماندا تیرے وچوں ٹن ٹن دی آواز آونی بند ہو گئی ہے اپنے ایمان دی اصلاح کر لے تینوں تھوڑا دکھ ہوئے یا زیادہ دکھ ہوئے تیرے منہ وچوں ربنا نکلے ربنا نکلنا تیرا کام ہے تے قانون بدل کے تیری مدد کر دیونا اے علی دے مشکل کشا دا کام ہے گل ٹھیک ہے کہ نہیں بولو جنہوں گل دی سمجھ آندی پئی ہاتھ کھڑا کرو آواز کے نکل سی منہ چو بولو لا الہ الا اللہ تو اگا کلمہ تیرا مختلف ہو سکتا ہے تو موسیٰ علیہ السلام دے زمانے دا ہوئے شریعت تیری مختلف ہو سکتی ہے نماز دے وقت مگر او کبھار دے گھڑے والی آواز مختلف او جدن بھی منہ چو نکل سی تکے نکل سی بولو کہیں پیغمبر دی پکار ویکھ لو کے پکارو سی ربنا او دور دی گل ہزارہ سال ہو گئے اصحاب کہف والے ٹورے ویندن تے انہاں دے منہ چو کے نکلدا پیا بولو اے قرآن دا نسخہ چوے قرآن چوے سبحان اللہ علماء چ اختلاف ہویا بھئی قرآن زبان نہیں پڑھنا زیادہ ثواب ہے یا قرآن ویکھ کے پڑھنا زیادہ ثواب ہے تھوڑا کیا خیال ہے بولو ویکھ کے پڑھنا زیادہ ثواب ہے تے وقت انہاں دا درجہ کیڑا ہو سی جنہ قرآن بھی ویکھیا تے نال قرآن پڑھن والا جوان بھی ویکھیا بیت اللہ دی زیارت کرن والے نو حاجی صاحب آدھن تے محمد پاک دی زیارت کرن والے نو صحابی صاحب آدھن حاجی صاحب دا بھی انکار نہ کیتا کرتے صحابی صاحب دا بھی انکار سبحان اللہ اللہ کریم فرماندے تیرے منہ چو نکلے ربنا ربنا تاں میں محمد پاک نو بھی آکھ دیتا لا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہا اے میرا محمد الرسول اللہ آؤ جڑا پیرو ننگا پیاندائی سرو ننگا پیاندائی انو جھڑکن دی تینو اجازت کائی نہیں اللہ سائیاں کے ادائے ان نمازاں ڈھیر پڑھ دائے اللہ سائیاں اے زکاتاں ڈھیر دیندہ ہے اللہ سائیاں اے حج ڈھیر کیتی ودا ہے اللہ فرمادا نہیں ایک عادت مینو وڈی پسند ہے یدعونا ربہم انہاں دے پیر چکندہ بھی لگ ونجے تے یدعون ربہم انہاں دے فصلہ برباد ہو ونجے تم یدعون ربہم اے تیرے پیچھے کھلوتے ہوئے تم یدعون ربہم اے پتر کوہائی کھلوتے ہوئے تم یدعون ربہم انہاں دے چو ہکا آواز نکل دیا دن ربنا ربنا کدے آدھے کھلوتے ہوں دن ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار
کدے آدھن ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین کدے آدھن ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان ان آمنوا بربکم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار کدے آدھن ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة کدے آدھن ربنا لا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا کدے آدھن ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا کدے آدھن ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان جدن بھی صدین دینا دن ربنا ربنا مینوں پتہ لگ گیا ہے اندروں بھی پکے ہیں تے باہروں بھی پکے ہیں میں آدھا پیا اولائک ہم المؤمنون حقا جڑے اندروں بھی پکے ہومن تے باہروں بھی پکے ہومن مومن اصل چ سچے ہی ہو جے ہوندے نہیں اس واسطے میں معیار بنا دیتا جو آج تو بعد کوئی آکھے جو میں بھی مومن ہاں تے وہ پیچھے چلے محمد الرسول اللہ دی جماعت دے کیونکہ انہاں دے وچوں ایک آواز نکل دی ہے ربنا ربنا تے دشمن سن کے آدھا یار اے تا اتنی واری ربنا دھائے تا ربانی بن گیا ہے اللہ کریم فرماندہ ایک گل جڑے ویلے دشمن دے منہ چو نکل دیئے اس لئے میرا قرآن بول کے آدھائے او بھولے جہان دیا اے ربانی بننا کوئی تانے دی گل تا کوئی نہیں 1,24,000 پیغمبر تائیں جو امت والے انو ربانی بنا دے وے کنڈا لگے تے بھاویں تیر لگے تے بھاویں دکھ آوے تیرے منہ چو آواز نکلے تے ربنا دی نکلے اور کوئی آواز نہ نکلے تو صحیح آواز کر سو کہ کوئی نہ کئی نو صدے سو اللہ نو یا کلے اللہ نو تو وڈے صدانہ لے آئے ان الذین قالوا ربنا اللہ وہ تو ڈھیر سارے آن لیکن ثم استقاموا وجڑے پاک گئے ہو تھوڑے جائے آن صدن والے ہومن مگر کئی نو صدن تے جے کہیں لے کہیں نو تے کہیں لے تے دا کے مطلب ہے اتھے آواز ماری گھڑے لمن وہیں دیو کہ اتھے آواز ہو رہی تھوڑی جی اگا ماری آواز اے ادھے منہ ہی نہیں کریں دا دکاندار دیر دا وڑا بے ایمان ہے گھڑا بنا کے رکھے کدو کائی آواز آندی ہے تے کدو اللہ فرماندہ جے پوتر لمنا ہوئے تے کائی آواز ہوئے تے دھی لمنی ہوئے تے کائی آواز ہوئے وقت میں تینوں کیویں قبول کرا تو 20 روپے دا گھڑا نہیں لائندہ تے میں تینوں بہش دے دے وہاں تینوں جدانی ساٹ لگے تے کئی دھی آواز آوے میں تینوں ازمائی ساں والا نبلونکم بشیء من الخوف کئی سٹا میں تینوں آپے مرے ساں مگر تیرے منہ چو میری پکار نکلی تا میں اللہ فرماندہ پیاں محمد پاک دے کٹھے تینوں بہشت داخل کر دے ساں اللہ اکبر ایک مائی آئی کھلوتی اللہ دے نبی پاک کولو توجہ ہے جڑے تھکے بیٹھے آکھو سبحان اللہ جڑے جاگ دے بیٹھے آکھو سبحان اللہ جڑے جیندے بیٹھے آکھو سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ اللہ کریم فرمان دے ایک عورت آ گئی اللہ دے نبی پاک کولوں آ کے آکھن لگی اے اللہ دے نبی جی اجڑی میں برباد ہو گئیاں وسدی ہوئی اجڑ گئیاں گھر چنگا پھلا چل دویا میرا برباد ہو گیا اللہ دے نبی پاک جی روندی آندیے تے نال دہائیاں دیندی آندیے اللہ دے نبی پاک آکھو صلی اللہ آخو نا تے سجے کھبے بھی کھایا مطا کوئی درود شریف دا منکر بیٹھو ہوئے کچھ آخو صلی اللہ ہو
کوئی مومن درود شریف دا منکر ہو سکدا نہیں ہو سکدا سبحان اللہ اللہ دے نبی پاک دے سر مبارک نو غسل دین دی کھلوتی ہے صدیق دی بیٹی صدیقہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ جنہ محمد پاک نو صرف ڈٹھا ہے صحابی بن گئے انہاں دا کیڑا درجہ ہے تے جیڑی صبح شام محمد دا بستر وچھائندی رہ گئی انہاں دا کیڑا درجہ ہے اللہ فرماندا ہے او صرف صحابی ہیں تے اے تواڈی ماں ہے جویں تواڈی ماں ہے انہیں حسین دی وی ماں ہے جویں تواڈی ماں ہے انہیں علی حیدر قرار دی وی ماں ہے جویں تواڈی ماں ہے انہیں امیر معاویہ دی وی ماں ہے تے جے تساں ہکے ماں دے پوترو تے ماں نو ماں منن والے ہو تے وات ایک ماں دے پوتر کدے آپس وچ لڑ دے کوئی نہیں سبحان اللہ حضرت عائشہ صدیقہ غسل کھلی دین دیئے تھے کہ منظر ہو سی جڑے ویلے محمد پاک دیاں زلفانو غسل کھلی دین دیو سی مومنہ دی ماں تے نال دیدار بھی کھلی کریں دیو سی محمد دا سر تا آیا اسے گھر دے حصے چے کدے صدیقہ دے ہتھاں وچے کدے صدیقہ دی گود وچے تے کدے صدیق دی گود وچے اللہ کریم فرماندہ غار وچ صدیق دی گود وچے تے جڑے ویلے موت مقدسہ دا قانون میں محمد پاک تے لاگو کرن لگا اس ویلے گود صدیقہ دیئے سر محمد دائے حکم رحمان دائے سبحان اللہ حضرت عائشہ صدیقہ غسل کھلی دین دیئے نبی پاک فرمایا ٹھہر ون میں نو ایتے دکھڑے بھی سنا دے جو کہیں دے دکھ سن لونا بھی صدقہ ہے بعضے لوگ دکھ سناویں لگ دیں نا تے اے آدھا میرے کان کالے ہوندے پہن اللہ فرماتا تو کوئی دکھ ٹال سکنا ہے ہائی تا ایو کوئی جو دا کوئی دکھڑا سن کے تے تسلی چا دے میں آ تو تسلی دے میں آ چا میں تیری مغفرت دا اعلان کر دے وہاں عائشہ صدیقہ تے پکا پتہ ہے جو دکھ اللہ ٹلیندہ ہے مگر شریعت دا مسئلہ پوچھنا ہی کھلوتی ہے اے مائی اس واسطے ٹھہر ونجا حضرت عائشہ صدیقہ نے سر اٹھا لینا نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اب بیٹھ گئے تے بیٹھ کے پوچھن لگے ہاں خولا مائی کے آنی ہے خیر ہے تینوں کی ہو جی مسئلہ پہ پوچھنی ہے جڑے اللہ دے نبی پاک جی انجن گل ہوئی ہے تانوں تے پتہ جڑا میرا شوہر ہے او دا بلڈ پریشر ہائی ہو ویندا غصہ کر ویندا اکثر چھوٹی گل دتے وی کاوڑ والیاں گلاں کر دیندا ہے تے اج تے ہو جئی گل چکی تے سو مینوں آکھے سو انت علیہ کا زہر امی میرے نال زہار دا اظہار چکی تسو اللہ دے نبی پاک جی مینوں پتہ ہے تساں وڈے مہربان ہو تساں اپنے منہ وچوں کڈ کے تے اپنے یارا دے منہ دے اندر دے دیندے ہو تساں اپنیاں قمیضاں اتار کے اپنے غلاماں نو دے دیندے ہو تساں اپنے ول تحفے آئے ہوئے اپنے یاراں تقسیم کر دیندے ہو تے میں عائشہ منگن نہیں آئی میں اتنی گل کرے نہیں آ جو میرا گھر دوبارہ آباد ہو ونجے یہ بھی تے کہہ دی تھی ہے کہ نہیں بولو اتھے کئی ہو جائیں زنانیاں بھی ہوں دیں جو شوہر نال لڑائی ہو ونجے تا تھڑے ہوں آدھین میں تیرے کھلو طلاق لے لیساں یا میں نو طلاق دے دے او آدھی اللہ دے نبی پاک جی میرا دل نہیں کریں دا جو میں کہیں ہور دے بستر وچھاون والی ہوں وہاں تے میں کی دے ونجا جائیں تھے نال جوانیاں گزار دیتیاں ہون اپنے بڑھاپے دے اندر کوئی ہور شریک حیات گولا اللہ دے نبی پاک جی میرا مسئلہ سن لو تے مسئلے نو حل کر دیو اللہ دے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم سکی ماں نالوی ڈھیر مہربان ہوندا اپنی امت نال کدے تو سکی ماں نو راتی اٹھی کے تہجد دی نمازیں چ پتر دی مغفرت دی دعائیں مگدیاں نہ ویکھیو سی مگر محمد پاکو مہربان شخصیت جیڑی نیند تے چھوڑ دیندا ہے مگر راتی اٹھی کے آدھا اللہ سائیاں گناہ کرنا انہاں دا کام میں تے معاف کرنا تیرا کام میں فرمایا مائی
جے گل میرے تائیں ہوندی تے میں حل کر دیندا مگر میرے سر نالوئی پانی تار ہو گئی اے گل اللہ دے قانون دیاں تے حدہ دیاں گئیاں تے جتھے رب دے قانون آ ونجن میں محمد انہاں قانونہ دے وچ ہاتھ نہیں پا سکدا گل تیری ٹھیک ہے تو معصوم بچیاں بھی مینوں تکئی نہیں ہے جو بچیاں نو کدے لے ونجا چلو میں تے نکاح دعا کر لیساں تانوں تے پتہ ہے دوے نکاح تے باوجود بھی میری بچیاں نو پہلے باپ دا پیار نہیں مل سکنا کدے میں اپنیاں بچیاں نو ذلیل خوار کیتی رکھساں تے میں ہن کماون جوگی بھی کوئی نہیں کیویں کہہ دے برتن مانج کے اپنیاں بچیاں دا پیٹ پالا اللہ دے نبی پاک جی دھروئی خدا دی نے جے کوئی حل نکل دے تے کٹ دیو نبی پاک فرمایا مہربانیاں اپنی جگہ تے مگر دین رب دا تبدیل نہیں ہو سکدا یہ بھی اج دا مسلمان ہے جے بیوی نو طلاق دے کے آ ونجے تے مولوی صاحب کولو آ ونجے اس مدرسے وچ مفتی صاحب کول پوچھے جو ترائے طلاقاں دتیاں تے اگو مفتی صاحب اور آکھن طلاق ہو گئی ہے جڑے میں تے غصے چ دتیاں کیشا دتیاں تے طلاق پیارے چوندی ہے بولو یہ ٹیلی فون کریں دا یار بیلی نو جڑے مفتی صاحب نو تے پیسے دا لالچ بھی دیتا ہے مگر منے دا کوئی نہیں اور دا این کر فلانی گلی وچ لگا وانج اے ہورویں نماز پڑھ دائی او ہورویں پڑھ دائی وانج کے اودھے کلو فتوہ لائے لائے او ہو سکدا ہے گھر تیری دی بحالی کر دے وے اے اتھو ٹور کے دوے پاسے ٹور ویندہ ہے متا میری بیوی میرے اتے حلال ہو ونجے اللہ کریم فرماندہ ہے ود شریعت نوئی مذاق کھانا ہو گیا کھیڑ تماشا ہو گیا اتھے دین سمجھ کے پوچھن آیا تو ہی کے فتوے تے عمل کرے او یاد ہی اللہ دے نبی پاک جی فتوہ تے ہور کدو نہیں پوچھنا تے جے اتھو فتوہ نہ ملیا تے میں دوبارہ دے گھر چ کوئی نہیں ونجنا مگر میری اتنی ایک اپیل ہے جے کئی شیک نکل دیئے تا مینو فائدہ دے دیو نبی پاک فرمایا مائی انہ تلہ وچو تیل کوئی نہیں نکلنا واپس پلٹ ون تو اپنے شوہر تے حرام ہو چکی ہے آج تائیں دے قانونہ دے مطابق تے گل کائی نہیں اگاں جے اللہ کریم کوئی قانون بدلے چاہتا میں محمد الرسول اس قانون روک نہیں سکدا اتنی گل ضرور ہے جدر قرآن دا کوئی قانون ترسی دن ترسی یا رات ترسی میں محمد دی تبلیغ ضرور کر دے سان تا ام سلمہ رضی اللہ عنہ کولو ایک اور نبی پاک دی گھر والی بیٹھی ہے اے والا کولو کنگھی کھلی کریں دی اپنی غلامہ کولو تے نوکرانی کولو تاجو مسجد نبوی دے بالکل ملحق نالی حجرہ نبی پاک دی گھر والیاں دا ڈٹھا جو ایک بندہ ہی ہو جی آیا ہے جہیں دی شکل عام بدیاں نال نہیں مل دی تے ٹور بھی نہیں مل دی ام سلمہ آکھن لگ گئی مینو لگ دا ہے جبریل امین آئے بیٹھے او مائی پوچھن لگی تینوں کیوں پتہ لگدا ہے کوئی فرشتیاں دی زیارت تے تو کوئی نہیں کی تھی ودی جنے اگے بھی جئی ہو جئی ٹور والا کوئی آونجیا تا واقعی نبی پاک اللہ دا حکم سنا دیں دیان تے جنے پتہ کیویں لگ سی جنے جے جبریل آیا ہے تے ہنے اللہ دے نبی پاک نے قرآن دی آیت دی تلاوت شروع کر دیونی ہے تاجو تھوڑی دیر تو بعد نبی پاک نے فرمایا ایوہ الناس او لوگو سنار کولو سونا آوے تا لکا سکدا ہے ہیرے آلے کولو موتی آوے تا لکا سکدا ہے مگر محمد کولو قرآن آوے تے محمد نہیں لکا سکدا جدن بھی قرآن اترسی محمد پاک فر تو انو فوراں سنا دے سی اے مائی میں قرآن تے نہیں چھپا سکدا تو والوان میں تیرے دکھڑے نہیں ٹال سکدا دکھ ٹالن والا کون ہے بولو یہ زندہ نبی کہیں دے دکھڑے نہیں ٹال سکدا تا بھلا مویو یا قبرہ وچو تیرے کیویں دکھ ٹال سکدا دکھ دیون والا بھی کلا تے ٹالن والا بھی بولو سبحان اللہ
اس آخیا وا چلو ٹھیک ہے اتھو نہ ہو گئی ہے او بوا کھڑکا کے وے نہیں بچیاں نو لے کے آئیے سبحان اللہ تے واپسی لے کے آ کے آکھن لگی میری دھیو تانوں پتہ ہے محمد پاک کولو جے اللہ دا حکم آ گیا تو محمد پاک بھی رکھنا اپنے کول کوئی نہیں فوراً تانوں سانو سنا دے سی اینج کرنے آئے وقت رل کے اللہ دے اگو رونے آئے سبحان اللہ اتھے رومن لگی ہے تے آدھی اللہم انی اشکو بسی الیکا اوہا دعائیں منگن لگ گئی ہے جڑیاں طائف تو واپسی محمد پاک اللہ دے دربار پہ منگدا ہے اللہ سائیاں میں کمزور ہاں تو تے کمزور کوئی نہیں میں پابند ہاں تو تے پابند کوئی نہیں میں عاجز ہاں تو تے عاجز کوئی نہیں میں محتاج ہاں تو تے محتاج کوئی نہیں میں منگن والا ہاں تو تے منگن والا کوئی نہیں میرے واسطے دین دیاں دیواراں تے پابندیاں تے حداں تیرے واسطے تا حداں کوئی نہیں اللہ سائیاں میں تیرے دربار جواب دے تو تے جواب دے کوئی نہیں اللہ سائیاں جی میں شکوے بابا یعقوب تیرے دربار کریں دا رہ گیا ہے انہیں میں غلامہ تے بندی تیری بھی تیرے دربار پہ کرے نیا انما اشکو بسی الیکا میرے غم آون تے تیرے در تے میری دعاں آون تے تیرے در تے کیونکہ میرا عقیدہ ہے ان ربی لسمیع الدعاء ساڈا عقیدہ جو ساڑیاں دعاواں سن والا کون ہے بولو دعا اچھی منگے یا ہولو منگے دعاواں صرف محمد رب سندا ہے او مائی بھی اللہ دے اگے دعائیں کرن لگ گئی ہے تے نال اپنیاں بچیاں نویاں دی کھلوتی ہے ہاتھ جوڑ کے تساں وی اللہ دے دربار چ منگو جے میں تہاڈی ماں تا تانوں یا کوئی سکھائی سا جو تہاڈے چوں ہک آواز ربنا دی آوے او دیا کھلین یا رب او ضرورتاں نو پوریاں کرن والے ساڑے واسطے بھی کوئی در کھول دے او بند دروازے نو کھول کے یوسف علیہ السلام نو باہر کڈھن والے او مچھیاں دے پیٹ وچ یونس علیہ السلام نو باہر کڈھن والے او وقت دے وچ ابراہیم علیہ السلام نو بچا لون والے اساں بھی تیرے دربار دعا تے درخواست پیاں کرنی آئے اللہ کریم فرماتا ہے او میرے دربار دعائیں کرنی تے میں انہیں دعائیں قبول کرے دا رہ گیا تھوڑی دیر تو بعد اتنی دیر بھی نہیں گزری کہ سر مبارک دا غسل پورا ہو گیا ہے حضرت عائشہ صدیقہ فرما دیئے میں سر دے تھلے ہاتھ رکھنی تے سر مبارک وزنی ہونا شروع ہو گیا سنلقی علیک قولا ثقیلا جڑے پہاڑ وزن نان چاہ سکدے او آمنہ دے لال دا سینہ چاہویں لگ گیا ہے اللہ دے نبی پاک دا صحابی فرماندا ہے ایک واری محمد پاک اٹھ دتے سواران تاں جو وحی دا نزول شروع ہویا ہے تے اٹھ زمین تے بیٹھ گیا ہے معلوم ہوتا کوئی بڑی وزنی شائع اٹھ دتے آ گئی ہے حضرت عائشہ صدیقہ فرماویں لگ گئی میری تے عادت جے تائیں میرے بستر تے محمد نہ آوے او تائیں جبریل علیہ السلام وحی دا نزول نہیں کریں دے سبحان اللہ جس دے بستر تے قرآن اترے اس دی عظمت دا انکار بھلا مسلمان کیوے کر سکتا ہے او ہوئی جو مومنہ دی ماں اللہ دے نبی پاک دی بیوی آکھن لگی میں تھوڑی جئی ہٹن لگیاں نبی پاک فرمایا ہٹ ون تاں جو انہیں تھوڑی تھوڑی آواز آندی آئی مگر رب دیاں گلاں جانے تے رب دا بندہ محمد پاک جانے سانو کائی سمجھ کائی نہ آندی پئی ان معلوم ہوندا جو چھوٹا جیا کوئی تھوڑا جیا شور ہو رہا ہے محمد پاک بھی ان سر نوائی کھلوتا ہے جی مالک دے سامنے غلام سر نوائی کھلوتا ہوندہ ہے سر سن کے نال تصدیق دیاں بھی نال گلہ پہ کریں دا محمد پاک دا تے سر بھی تصدیق کریں دا ہے دل بھی تصدیق کریں دا ہے زبان بھی قرار کریں دی محمد پاک دی تا اللہ دا قرآن تھا وما ینتق عن الہوا ان ہوا الا وحی یوحا
بولدی جے تائیں رب دا حکم نہ ہوئے جے تائیں اللہ دی طرف اعلان نہ ہوئے اللہ دے نبی پاک فرماویں لگا کدے گئی او مائی جیندی پہنچ گئی اس گھر چ دہائی تے او دے مقدمے وچوں نو ہو گئی رہائی حضرت عائشہ صدیقہ فرماندی ہے مینوں ایہو جہیاں عورتاں نال وڈی محبت آئی میں دوڑ کے گئیاں او انہی اللہ نو صد کھلی مرندی ہے او اچھی قبر تے درباراں ویکھ کے پیر کولوں منگنا شروع کر دینا ہے او ساویاں چادراں ویکھ کے سجدے کرنا شروع کر دینا ہے میں پوری کائنات دے پیراں نو قربان کر دیواں محمد پاک دی جُتی مبارک تے لگی ہوئی مٹی دی دھول دی شان کولو اگر کہیں دے دربار تے منگنا جائز ہوندا تے فاطمہ اپنے بابے دی قبر تو منگدی اگر کدوں منگنا جائز ہوندا تے عائشہ صدیقہ محمد پاک کولو منگدی مگر تے تا ایمان دیاں آوازاں دکھ جدو بھی آوے آواز ہکا ربنا دی نکلنے چاہی دیئے اللہ دے نبی پاک فرمایا مبارک کوئی خولا اللہ نے قانون بدل دیتا ہے سبحان اللہ تے اللہ دا قرآن دا قد سمع اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ او جڑا سر تلے سٹ کے دعائیں کھلی کریں دی آئی میں اس ویلے بھی ویدھا کھلوتا ہوں جلے تیرے نال جھیڑے لائی کھلی آئی تو آنا حلال نہیں تھی سکدی تو آدھی حلال کر دیو جناب علی تو ساتھ آئے حرام ہو گئی ہے تو آدھی آئی نہیں جی کچھ تے کوشش کرو دوبارہ حلال ہو اللہ فرماندہ ہے میں اس ویلے بھی انتظار کھلا کریں دا ہوں تے جڑے ویلے وَتَشْتَقِيلَ اللہ جلے میرے دربار چ ہاتھ پھیلائے سو میری رحمت بھی انتظار کوئی نہیں کیتا او دھیاں دے ہتھن ہوئے کہ میں اپنے قانون بھی بدل دیتے نا ربی ہو جیا مہربانے جو پرایاں دھیاں دے ہتھن ہوئے کہ قانون بدل دیندہ ہے تے تو لوگا دیا عزت حملے کریں دا ودوئے لوگا دیا گھر والیاں دے پردے چاک ودا کریں دوئے تو انہوں زنا دی دعوت دیندہ ودوئے وطین کوئی نہیں ہونا مرن تو پہلے جتے نو چار دیواری اچھنا میں وکھا دے ماں تا میں نو محمد روی ناکھے عدلیاں دے بدلے ضرور ہونے نہیں آج جے کہہ دی تھی دوتے تو پردہ کرائی سے تے کل فرشتے بھی بھیجنے پہ میں تیری گھر دی چار دیواری دا تقدس ضرور رکھساں فرمایا قد سامع اللہ کہ فرمایا آنکھو نا جڑے تھکے بیٹھے آنکھو قد سامع اللہ تے ہونے آپ پر رکوع ونجنا ہے تے کیا کھڑا سامع اللہ او بھی گل اتنی ہے قرآن قد سامع اللہ اللہ فرماندہ ہے مینو رب ہون دی قسم ہے میں دیاں ساریاں دعائیں سن لیاں جڑے ویلے گلاں کھلی کریں دی آئی تے شکوے کھلی کریں دی آئی اس ربانا کیا چکے ربانی ہو رہتا ہے ربانیین ہو رہتا ہے اندر ایمان سلامت آئی پھاویں دکھ جی ہو جی ابھی آیا ہے آوازاں دو نہیں نکلی آوازاں پانچ نہیں نکلی آواز ایک نکلی ربنا دی تے جنہ دے وچوں ایک آواز ربنا دی نکلے اللہ کریم انہاں دی ضرور امداد کریں دا فرمایا انج کرو 2 مہینے دے روزے رکھ لو تے تو ادھو تے حلال ہے او تیرے اتے حلال ہے فرمایا اللہ دے نبی جی تہاڈا حکم تے سے رکھی تے مگر گالے او غصے والا وڈا ہے او دے کولو 2 مہینے متتابعین رکھی بنے کوئی نہیں کوئی اور کوئی ہے ہو جائی چٹی تے ساں پھر دینے آئے جنے این کرو چاوت غلام آزاد چکرو جنے اے تھی طاقت وی ساڑے وچ کائی نہیں وطنو آکھ این کرے 60 مسکینہ نو کھانا چکھواوے کتنے ٹائم دا بولو 60 مسکینہ کتنا کھواونا وہ سکھیا کرو نا ایک ٹائم کھواونا یا 2 ٹائم کھواونا تے کیچا کھواونا صرف سالن کھواونا یا روٹی نال کھواونی ہے قسمہ چاہ کے کو کڑکا چھڑیں دیو نا قسمہ بھی تے شریعت سکھی کرو دین سکھیا صرف تقریرہ نہ سنیا رکھیا کرو 60 مسکینہ نو کھانا کھواوے تے اے اوتھے اتے حلال
تے او ایدے واسطے حلال ہے اللہ دے نبی پاک جی او ایڈا پتھڑا ہے او دے کلو کم کاج ایڈا ہو نہیں سکدا ایڈیاں مزدوریاں کرن جوگا تا ہے کوئی نہ 60 مسکیناں نو کھانا کھواوے تا ہو نہیں سکدا وقت اساں آپ جو مسکین آئے کہیں اپنے تترکڑے نو کھواوی انہیں بھی بندہ شرمندہ ہوندہ ہے اللہ دے نبی پاک فرمایا قانون انہیں مائی میں اللہ دے قانونہ نو تبدیل نہیں کر سکدا اس موڑ رب نو صدنا شروع کر دیتا اللہ سائیاں ہون چٹیاں جوگے بھی پیسے کوئی نہیں اللہ کریم نے انتظام کیتا جو ایک صحابی دا بیٹا سر تے ٹوکرا چاہ کے نبی پاک دی خدمت چاہ گیا اے اللہ دے نبی پاک جی بابے اور باغ دی چنائی شروع کیتی ہے تے انہاں کیا پہلے محمد دی محفل چ بھیجو اتھے جے تو چنائی کرے تو جڑیاں تلے ڈھٹیاں پہیوں ہیں ٹوکرے کھاتے مدرسے دے آؤ بال کھا لئی سن جدن برادری چاولاں کولو راج ونجے تے بچ دے آدھا مدرسے بھیج چھڑیا چلو بال کھا لئی سن اے صحابہ دے گھر انجے برکتہ نہیں پہیاں پمدیاں وہ آدھن پہلے محمد کھاوے محمد گھر والے کھاویں محمد یار کھاویں جے کئی شاہ بچ پمسی تا سوی کھا لئی سی اور جدن بنیادہ تے ابتداواں کیتیاں کرتے رب دے گھر کو لکیتیاں کروت اللہ کریم وی تینو انجے رزق دے سی جویں مکے دے رہن والے انو رزق پیا دیندہ ہے اللہ دے نبی پاک فرمایا چلو بابے نو سلام وی دے وے توڑا ہدیہ قبول ہو گیا نال خیر دے وگوانے جڑے ویلے اکھاں کو لو ٹھر ہو گیا اس ویلے نبی پاک فرمایا ان کر لائے سر تے ٹوکرا چالائے تے ون کے مدینے تقسیم کرنا شروع کر دے جنے جناب علی اللہ کو لو پوچھ لو احوج منی میرے نالو تا محتاج ہور کوئی نہیں جو میں کہنو پینڈ دیویں لگا تے اگلا کہ یار تو تا میرے نالو ڈھیر فقیر ہے اللہ دے نبی پاک فرمایا چلو ٹھہر جا میں نو ادو اجازت لون دے اجازت آ گئی ہے جو کھجوراں گھر وچ کھا لو تے تو سا دوبارہ میاں بیوی بحال ہو گئے اے برکتہ ہے نا ربانا دیا کیشا دیا تو تھڑے غیر دے بوہے تے بجنا ہے تو گھدے کہ ہور دے بوہے اللہ فرماندہ تیرا نام میں ربانی رکھاونا ہے نبی تاں بھیجے جو تو کے بڑھ ونجے بولو تیرے منہ چو ایک آواز نکلے کہیں تھی تے عقیدہ ہوئے جو ان ربی لسمیع الدعا میری دعا نو نہ پیغمبر سنے حتیٰ کہ ماں بھی نہ سنے تا مگر میرا رب ضرور سن لیندہ ہے اے کام کرنا تیرا کام میں اللہ فرماندہ برکتہ انجے دے ساں جی میں خولا مائی دے گھارچ برکتہ دیتی ہے اللہ سائیاں جے تھے دروازے بند ہو گئے تے اگو قانون آگے اللہ فرماندہ قانون ہی بھان چھڑے ساں دروازے ہی کھول دے ساں مگر تیرے دکھاں کو لو تینو ضرور آزاد کرے